دور توں خیر پچھی گھر بار دی اے، تے بچی کیوں حسین حسین کوکے، تے سن کے پھٹ گئی آپ دخیار دی اے۔ تے ویرا خیر تھیوی بعد مدتاں دے، تے گل سنیے میرے پیار دی اے، تے دائم کی دساں، دسن نہیں ہوندا ہو، تے جیویں رو کے عرض گزار دی اے۔ لو جی، اے۔ جی، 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 آؤ۔ بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سنن والے اور ویکھن والے دوستاں نوں سلوٹ اور سلام۔ جناب والا، اللہ تعالیٰ دا بڑا احسان عظیم کرم، اج جمعۃ المبارک، 8 محرم الحرام، اور بڑی خواہش سی، دلی خواہش سی بلکہ کہ رانا نصیر صاحب کول انشاءاللہ تعالیٰ زندگی رہی تے شنکر 94 جڑاں والا حاضر ہوواں گے۔ جناب والا، اسی بھروکی انٹرچینج سائیں والا، سائیں والے دے نال پنڈ اے، اوتھوں حاضر ہوئے آں۔ اوتھے تعلق اے ساڈا، میاں اپنا محمود صاحب میرے نال موجود نیں اور رانا صاحب کول اسی آئے، حاضر ہوئے آں۔ تے بڑی مہربانی جی، رانا صاحب نے ویلکم کیہا جی۔ بڑی گل اے، بہت جیویں سن رہے سی اسی یوٹیوب نیٹ تے، اس توں زیادہ ماشاءاللہ رانا صاحب نے گریڈ پایا۔ ایہناں نوں وی سلوٹ اے، اللہ تعالیٰ ایہناں دی زندگی چ، بقیہ زندگی جیہڑی اے، آسانیاں ہی آسانیاں فرماوے، لاتعداد رحمت آرزو فرمائے۔ جی جناب والا، کلام میاں محمد بخش صاحب عرف کھڑی شریف، جس دے ناں توں چینل وی میرا شہباز حسین عاصی دے ناں توں چل رہیا۔ چند اشعار کلام میاں صاحب دے میں اپنے دوستاں دی خدمت پیش کرن لگا۔ کی منگاں تے کس مان تھی منگاں، کی میرے وچ میرا، بن منگیاں جے توں دے دیویں تے کی گھٹ جاندا اے تیرا۔ کام تمام میسر ہوندے تے نام اوہدا چت دھریا، رحموں سکے اوہ ساوے کردا تے قہروں ساڑے ٹھریا۔ بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ، دل دے دیوے دی روشنائی تے جاوے وچ زمیناں۔ میاں صاحب فرماندے نیں، قلب میرے نوں جندرا وجا تے کنجی اے ہتھ تیرے، نام سجن دے توں لا سٹ جندرا تے لو لگے تن میرے۔ جی رانا نصیر صاحب، میاں صاحب لکھدے نیں، اوئے چنگیاں دا تے ہر کوئی بندا، توں مندیاں دا والی، اک وسیلہ مالکا تیرے ناں دا، تے میری جھولی عملوں خالی۔ عملاں والی